السلام علیکم دوستو تے ویرو، سجنو تے مترو، بھراوو، میں تہاڈا اپنا ڈاکٹر محمد عرفان ملک۔ تسی ویکھدے پئے ہو میرا یوٹیوب چینل پنجابی ٹائیگر لوک۔ ساڈا جیہڑا ایہہ چینل ہے، تساں ویراں دی خاطر، تساں ویراں دی سپیشل فرمائشاں تے پنجابی دے بارے نظماں، دوہڑے تساں ویراں دی واسطے ریکارڈ ہوندے ہن۔ اور میری کوشش ہوندی ہے کہ نت نویں توں نویں جناب رن شاعری سنائی جاوے۔ تے میری اس محنت اور کاوش نوں ویکھدے ہوئے تہاڈا حق ہے کہ میرا جیہڑا چینل پنجابی ٹائیگر لوک ہے، اس نوں سبسکرائب وی کرو تے جیہڑا گھنٹی والا نشان ہے، اس تے انگوٹھا جناب دا ہونا تاکہ اوہ ٹن ٹن پئی کرے۔ اور میری ساری ویڈیو آخر تائیں ویکھی کرو اور لائک اور شیئر وی کیتی کرو، کمنٹس وی دتے کرو۔ جیہڑا میرا اج دا موضوع ہے، اوہ کل میں اک موضوع پڑھیا سی، پینڈو تے اوہ گیا اک شہر دے میرج ہال وچ، کل اوہدا پارٹ 1 پڑھیا سی، اج اسے موضوع the part 2 ہے۔ سماعت کرو۔ کپڑیاں دا وی ذرا نہ خیال کردے تے کھوہ کھچ ساریاں دے نال کردے۔ کھانا اے نالے ہن کھلارا پائی رکھدے، ویکھو جیویں بڈھی کنجی اجاڑا تیل پائی رکھدے۔ بے حرمتی کھانے دی انج کردے، جیویں اٹھاں دیہاں دے پئے بھکھے مردے۔ کجھ وی نہ کردے، کجھ وچ انج دے شریف ہوندے نے، لکھاں میں قابل تعریف ہوندے نے۔ کئی لیندے اپنی پلیٹ بھر نے، تے کھان لگے جاندی وی ماں مر نے۔ تے ساریاں دے وچوں تھوڑا تھوڑا چکھدے، ادھے توں زیادہ کھانا وچ رکھدے۔ رجدی نہیں اکھ انہاں دل کوڑا اے، کردے خراب کھاندے تھوڑا اے، کردے خراب او تاں کھاندا تھوڑا اے۔ تے وگدا اے کھانا کھائی جاندے نے، تے میز تلے بوتلاں لکائی جاندے نے۔ کھانا اے وگدا تے کھائی جاندے نے، بوتلاں نے میز دے تلے لکائی جاندے نے، تے فیر بوتل اک اک نوں کڈھدے۔ تھوڑی جنی پی کے تے باقی رکھ چھڈدے۔ انہاں کولوں بوتل وی کوئی نہیں منگدا تے بے شرماں دا جھٹ وی چنگا اے لنگھدا۔ تے فیر انہاں ول بندہ کوئی ویکھے چا، فیر کی ہوندا؟ فیر انہاں ول بندہ کوئی ویکھے چا، اوہ بچیاں نوں ڈانٹدے تے چنگا دھس کے۔ چھوٹے بچے کھان دا تھوڑا خیال کردے۔ تھوڑے بچے کھان دا ذرا تھوڑا کھاندے نے، اوہ اس طرح عیب اپنے چھپاندے نے۔ انہاں اک بڑی ترتیب لائی ہوندی ہے، جیہڑے کھان کے لوگ، اس طرح دے لوگ ہوندے ہن، اوہ چھوٹے بچیاں نوں کول بٹھائی بیٹھے ہوندے نے لا واسطے۔ کھانا انہاں ڈھیر ہوندا، ناں بچیاں دا کرنا ہوندا۔ چھوٹے بچے کھانا ذرا تھوڑا کھاندے نے، چھوٹے بچے ذرا کھانا تھوڑا کھاندے نے، اوہ اس طرح عیب اپنے چھپاندے نے۔ تے جدوں بھر لیندے نے اوہ خوب پلیٹاں نوں، جدوں بھر لیندے نے اوہ خوب پلیٹاں نوں، تے شرم آوے ویکھ اے چوکھیاں پلیٹاں نوں۔ تے نالے ہڈیاں دا لگا ہویا ویکھن ڈھیر اے، نالے ہڈیاں دا لگا ہویا ویکھن ڈھیر اے، تے کر تبدیل لیندے میز فیر اے۔ ظاہر گل ہے، جس ویلے انہاں ڈھیر کھاونا ہے، لوکاں توں نہ انہوں ویکھنا ہے۔ اس ویلے اک سکیم لیندے نے، اک ترتیب لیندے نے، کیہڑی؟ نالے ہڈیاں دا لگا ہویا ویکھن ڈھیر ہے، نالے ہڈیاں دا لگا ہویا ویکھن ڈھیر ہے، تے کر تبدیل لیندے میز فیر ہے۔ نہ ٹشو پیپر دا کوئی استعمال کردے۔ کی کریندے نے؟ نہ ٹشو پیپر دا کوئی استعمال کردے، نہ جیب والا گندا اوہ رومال کردے، نہ جیب والا گندا، نہ ٹشو پیپر دا کوئی استعمال کردے، نہ جیب والا گندا اوہ رومال کردے۔ کیونکہ ایہہ کریندے نے، انہاں دی کی خاصیت ہوندی ہے؟ ہتھ صاف کرن دی جے لوڑ پئی ہے، ہتھ صاف کرن دی، آخری جملہ، ہتھ صاف کرن دی جے لوڑ پئی ہے، میز والا کپڑا جو اسے لئی اے، میز والا کپڑا جو اسے لئی اے۔ دوستو، ایہہ ہائی میری جیہڑی کہانی، پینڈو جاندا ہے میرج ہال دے وچ، ایہہ اس دی کہانی the part 2 آہی۔ کل پارٹ 1 پڑھیا، اج پارٹ 2 پڑھیا۔ دوستو، امید کرینا کہ تہانوں میری ویڈیو جیہڑا ہے نا، ایہہ ویکھ کے اچھی لگی ہے۔ شکریہ۔